مشرق وسطیٰ اک واری فیر سڑدا پیا اور جنگ دے شعلے جیہڑے نیں اوہ پہلے توں زیادہ اچے ہوندے پئے آ۔ راتاں جیہڑیاں نیں اوہ دھماکیاں دے کر کے روشن ہوندیاں پئیاں نیں، اوتھے لائٹاں بالن دی ضرورت نہیں ہیگی۔ دن جیہڑے نیں اوہ بالکل کالے ہو گئے آ، بلکہ کالے جیہڑے بادل نیں نا اوہ چھائے ہوئے آ۔ امریکہ اور ایران اک واری فیر آمنے سامنے نیں، تہانوں پتہ ہی اے، اور حملے رکن دا نام نہیں لیندے پئے۔ ایہہ جیہڑی کشیدگی جیہڑی شروع ہوئی سی، جیہدا ڈر سی کہ ودھ نہ جاوے، ودھ نہ جاوے، اوہ ہن باقاعدہ جنگ دی شکل اختیار کر چکی اے۔ دونوں ملک جیہڑے نیں اوہ اک دوسرے دیاں جیہڑیاں فوجی تنصیبات نیں اوہناں نوں ڈائریکٹ ٹارگٹ کردے پئے آ اور پوری دنیا دیاں نظراں جمیاں ہوئیاں اس خطے دے اتے۔ دونوں ممالک بہت دعوے کردے سی امن دے، لیکن فیصلے اوہ بمباں دے نال کردے پئے نیں۔ سوال صرف ایہہ نہیں ہے کہ اگلا حملہ کتھے ہوئے گا، سوال ایہہ ہے کہ ایہہ جنگ جیہڑی ہے اوہ کس جگہ تے جا کے رکے گی، اور ایہہ وی ہے بھئی ایہہ رکنی وی ہے یا نہیں رکنی۔ ایہہ کداں دا عالمی نظام ہے جتھے طاقتور دا قانون ہی سارا کجھ ہے؟ جیہڑا بارود ہے اوہ برسدا پیا ہے اور دنیا صرف آرام سکون نال لت تے لت رکھ کے بیٹھی ہے اور تماشا دیکھدی پئی ہے۔ ایران دے اتے مسلسل پنج راتاں توں بمب اور میزائلاں دی بارش جاری ہے۔ امریکی سینٹرل کمانڈ نے دسیا ہے کہ ایران دے اتے حملیاں دی حالیہ لہر اوہ مکمل کر لئی ہے اور ایران دے کیہڑے کیہڑے علاقے نیں جنہاں نوں نشانہ بنایا، ایہہ وی دس دیو۔ امریکی سینٹ کام دے مطابق ایران دے مختلف علاقیاں دے وچ میزائل اور ڈرون تنصیبات دے اتے بمباری کیتی گئی ہے۔ فضائی دفاعی نظام نوں ملبے دا ڈھیر بنایا گیا ہے۔ بندر عباس سمیت درجنوں مقامات دے اتے صرف اور صرف اگ ہی اگ اور خون ہی خون۔ امریکی حملیاں دے وچ ہن تک گھٹو گھٹ ست ایرانی فوجی اور 30 عام شہری شہید ہو چکے نیں، جدکہ 300 توں زیادہ لوگ زخمی نیں، جو کہ ہسپتالاں دے وچ اک ہور جنگ لڑدے پئے ہے، جو کہ زندگی اور موت دی ہوندی ہے۔ روسی میڈیا ایہہ دسدا پیا ہے کہ امریکی میزائل ایران دے اہواز شہر دے کینسر ہسپتال دے بالکل نیڑے جا کے ڈگیا، جیہدے کر کے معصوم اور بیمار بچیاں نوں ہسپتال توں بھجنا پیا۔ کینسر دے نال جیہڑے بچے لڑدے پئے سی، اوہناں نوں فیر جیہڑے امریکی بمب نیں، اوہناں نال وی لڑنا پیا۔ ماواں آپدے جیہڑے لخت جگر نیں، اوہ سینے نال لا کے سڑکاں دے اتے بھجیاں نیں۔ کی امریکہ اسرائیل دی روش دے اتے چلدا پیا؟ جس طرح اسرائیل غزہ دے وچ ہسپتالاں نوں نشانہ بناندا پیا سی، امریکہ ایران دے وچ جیہڑا نا اوہ ہسپتالاں نوں نشانہ بناندا پیا۔ کی سپر پاور the نشانہ اینا کمزور ہے کہ اوہنوں پتہ ہی نہیں، یا اوہ ایہہ سارا کجھ جان بجھ کے کردا پیا؟ ہن ذرا تسی جیہڑا ایہہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ہیگا ہے، ایہدا مضحکہ خیز جیہڑا لہجہ ہے نا، اوہ وی ملاحظہ کر لو۔ کہندے آ کہ جی مینوں جیہڑی ایہہ ڈیڈ لائن ہے نا، ایہہ دینا پسند نہیں ہیگا، مطلب لائک سوری، میں یہ ڈیڈ لائن نہیں دے سکتا۔ ایران آپدے آپ نوں ٹھیک کر لے، آپدا رویہ ٹھیک کرے، نہیں تاں فیر ایران نوں چھیتی چھیتی فیر اسی شکست دیواں گے۔ فیر کہندے آ کہ جی ایرانی رہنما جیہڑے نیں اوہ ملاقات کرنا چاہندے آ، ہیں بھئی اسی دیکھاں گے کوئی سمجھوتا ہوندا یا نہیں ہوندا۔ تہران نے اک اچھا پیغام دتا ہے۔ اوہناں نے اک خیر سگالی دے طور دے اتے اک امریکی خاتون نوں چھڈیا، رہا کیتا اوہناں نے۔ ٹرمپ نے اس جیہڑا ایہہ اقدام ہے، ایہدی تعریف وی کیتی ہے، لیکن تعریف دے نال نال فیر دھمکی دے دتی ہے۔ دھمکی دتی ہے جناب کہ اگر گل بات دے وچ جیہڑا نا اوہ گل بات نہ کیتی تاں جیہڑے ایہہ حملے ہوندے پئے نیں، ایہہ مزید ہون گے۔ ایہہ کداں دی سفارتکاری ہے بھئی اک پاسے جیہڑا نا اوہ گولی ہے، دوجے پاسے جیہڑا نا اوہ اک گل بات دا ڈرامہ ہے؟ کی دنیا جیہڑی ہے اس دوغلی پالیسی نوں نہیں سمجھدی ہیگی؟ وائٹ ہاؤس دے سچوئیشن روم دے وچ خطرناک اک کھچڑی پکدی پئی ہے۔ وال اسٹریٹ جرنل نے تہلکہ خیز اور سنسنی خیز دعویٰ کر دتا ہے۔ امریکی اخبار دے مطابق ٹرمپ جیہڑا ہے نا ہن ایران دے وچ آپدی زمینی فوج بھیجن دے بارے چ سوچ وچار کردا پیا۔ فضائی حملیاں نوں مزید تیز کیتا جائے گا۔ آبنائے ہرمز دے نیڑے ایرانی جزائر دے اتے قبضے دیاں تیاریاں اوہ وی چلدیاں پئیاں نیں۔ جزیرہ خارک دے اتے امریکی بوٹاں دی دھمک جیہڑی اوہ سنائی دیندی پئی ہے۔ پک ایکس جیہڑی ماؤنٹین ہے، اوہدے جیہڑے سرنگ کمپلیکس نیں، اوہدے اتے وی بمباری دا منصوبہ تیار کیتا ہے۔ ایران دی جوہری تنصیبات نوں نشانہ بناؤنا ہن امریکی میز دے اتے موجود ہے۔ انرجی سائٹس نوں تباہ کر کے ایران نوں نھیرے دے وچ بھیجن دی تیاری ہوندی پئی ہے۔ کی واشنگٹن اک ہور ویتنام یا عراق اوہ بناؤن لگا ہے؟ کی امریکی عوام جیہڑی ہے اوہ آپدے سپاہیاں دے جیہڑے تابوت ہے اوہ لین واسطے تیار بیٹھی ہے؟ دوجے پاسے ایران وی ڈٹ کے کھڑوتا ہویا ہے اور منہ توڑ جواب دیندا پیا ہے۔ اج سویرے بحرین، کویت، اردن دے اتے ڈرون اور میزائلاں دی برسات کیتی گئی ہے۔ اردن اور ازرق دے ایئر بیس نوں نشانہ بنایا گیا۔ اتھے موجود امریکی مواصلاتی نظام اور ریڈار تباہ کر دتے گئے نیں۔ ایندھن دے ذخائر نوں راکھ دا ڈھیر بنا دتا گیا۔ کویت دی جیہڑی علی سالم ایئر بیس ہیگی ہے، اوہدے اتے وی قیامت ڈگی ہے۔ اتھے دا جیہڑا ارلی وارننگ ریڈار سسٹم ہے، اوہنوں ملبے دا ڈھیر بنا دتا ہے۔ امریکی فوجیاں دے ٹھکانیاں دے اتے براہ راست وار کیتا گیا اور ایران دا ایہہ دعویٰ ہے کہ امریکہ ایہدے خلاف کویت دی زمین استعمال کردا پیا ہے۔ تہران نے کویتی عوام نوں جیہڑا نا اوہ جھنجھوڑیا اور پچھیا ہے کہ بھئی آخر کدوں تک جیہڑا ہے نا تسیں آپدے ملک دے وچ امریکی فوج نوں برداشت کرو گے؟ ایران نے کویتی عوام توں مطالبہ کیتا ہے کہ اوہ آپدے ملک توں امریکی جیہڑی افواج ہے نا، ایہہ چھیتی چھیتی کڈھن۔ ایران دی طرفوں عراق دی جیہڑی ام قصر پورٹ ہیگی ہے، اوہدے بیس دے اتے وی جیہڑا تباہی پھیری گئی ہے۔ اتھے امریکی ٹھکانیاں نوں مکمل طور دے اتے نیست و نابود کر دتا ہے۔ بحرین دے وچ ہر پاسے فضائی حملیاں دے سائرن وجدے پئے ہے۔ لوکی جیہڑے نیں اوہ پناہ گاہواں تک بھجدے پئے ہے، مطلب کہ تہانوں کتے نہ کتے جا کے تاں سکون دا ساہ لین دا کوئی موقع مل جاوے۔ ٹھیک ہے، بہرحال ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے وی گرجدار لہجے دے وچ جواب دتا ہے اور اوہناں نے ایہہ آکھیا کہ جی اسیں جیہڑیاں ایہہ دھمکیاں نیں، ایہناں توں ڈردے نہیں ہیگے۔ تہران آپدے شہداء دا خون کدی ضائع نہیں جان دیوے گا۔ بدلہ تاں اسیں لینا ہی لینا ہے اور اسیں ضرور لواں گے۔ ایرانی فوج نوں جوابی کارروائی دا پورا پورا اختیار ہے اور قالیباف نے مزید آکھیا کہ ساڈی بقا جیہڑی ہے اوہ آبنائے ہرمز دے اتے آپدا کنٹرول برقرار رکھنا ہے۔ امریکہ دا اصل مقصد صرف اور صرف حکومت بدلنا نہیں، بلکہ ایران دے ٹکڑے ٹکڑے کرنا ہے۔ اوہناں نے سچ آکھیا ہے کہ ہن ایران دے کولے صرف آپدی طاقت دے اتے بھروسہ کرن دا راستہ بچیا ہے۔ اگر سانوں کسے معاہدے توں کوئی فائدہ نہیں ملدا پیا، تاں اسیں اوہدے تے کھیہ مٹی عمل کرنا ہے، تاں اسیں اوہدے اتے عمل کیوں کریے؟ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے وی اک بڑی پتے دی گل کیتی ہے کہ جنگ مسلط کیتی گئی تاں اسیں فیر پورا پورا بھرپور جواب دیواں گے۔ ہجے مذاکرات دی کوئی جیہڑا نا اوہ میز نہیں سجی پئی، ٹھیک ہے، اور ساڈیاں توپاں دا جیہڑا رخ ہے اوہ دفاع واسطے ہے۔ دو طرفہ معاہدے یک طرفہ طور دے اتے نہیں چل سکدے۔ جدوں امریکہ نے خلاف ورزی کیتی تاں ایران وی کسے ضابطے دا پابند نہیں رہے گا۔ ہن گل صرف اور صرف میزائلاں دی ہوندی پئی ہے۔ ہن معیشت جیہڑی ہے اوہ ڈگدی پئی ہے، بلکہ نشانے دے اتے ہے۔ ایران نے توانائی دی برآمدات روکن دی دھمکی دے دتی ہے۔ پاسداران انقلاب نے مڈل ایسٹ دے وچ توانائی دی جیہڑی برآمدات نیں اوہ روکن the card کھیڈ لیا۔ ایران نے واضح کر دتا ہے کہ اگر ایران دا تیل نہیں وکے گا نا، تاں فیر خطے توں کسے دا وی تیل باہر نہیں جائے گا۔ علاقائی انرجی یا تاں ساریاں دی ہوئے گی یا فیر ایہہ کسے دی نہیں ہوئے گی۔ ایرانی فوج دے ترجمان نے دو ٹوک الفاظ دے وچ امریکی غرور نوں ایہہ للکاریا ہے، آبنائے ہرمز اودوں تک بند رہے گی جدوں تک امریکہ ایران دے نظام حکومت نوں تسلیم نہیں کر لیندا۔ واشنگٹن اس اہم ترین بحری گزرگاہ دے وچ ایرانی حاکمیت نوں قبول اوہنوں کرنا ہی ہوئے گا۔ تاں فیر ہن جیہڑا نا اوہ کرنا کی ہے، ایہہ سمجھ نہیں آ رہیا، کیونکہ جیہڑے ایہہ شعلے نیں عالمی جنگ دی شکل اختیار کردے پئے نیں۔ کی سپر پاور the غرور جیہڑا ہے اوہ خلیج فارس دے جیہڑے پانی ہیگے اوہناں دے وچ غرق ہون والا ہے، یا فیر پورا مشرق وسطیٰ ملبے دا ڈھیر بن جائے گا؟ دنیا اک ہور وڈی جنگ برداشت نہیں کر سکدی۔ کی سفارتکاری ہجے وی ہیگی ہے یا ناکام ہو گئی ہے؟ کی طاقت دا جواب صرف اور صرف اس طرح طاقت نال دتا جاندا ہے؟ کی ہر حملہ اگلے حملے نوں پیدا کردا پیا؟ بہت سارے سوالات نیں۔ ایہہ آؤن والے ٹائم دے وچ پتہ چلے گا کہ بھئی ایہہ صورتحال جاندی کیہڑے پاسے نوں ہے۔